چھواں جمعۃ المبارک جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت تجربات پیش کرن دا ارادہ ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ مینوں حق کہن دی توفیق عطا فرمائے، جو میں سناواں اسی سارے سنیے، اللہ تعالیٰ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رب کائنات نے ابراہیم علیہ السلام دا تذکرہ کردیا ہویا اپنی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا۔ سورہ دا نام ہے سورۃ الانبیاء اور آیت نمبر 50 اور 51۔ رب کائنات نے فرمایا وَهَذَا ذِكْرٌ مُبَارَكٌ أَنزَلْنَاهُ، کائنات والیو میرے نبیاں دے ذکر نو ایویں نہ سمجھیا جی، بلکہ میرے نبیاں دا ذکر مبارکن، یہ تا بڑی برکت والا ہے، کہہ دیجئے سبحان اللہ۔ میرے نبیاں دا ذکر مبارکن، ہن جس شے نو کوئی پیر برکت والا آکھے مرید لوٹ پوٹ ہو جاندا ہے۔ میرے پیر نے اس شے نو برکت والا آکھیا ہے، کوئی مفسر آکھے، کوئی محدث آکھے، کوئی فقی آکھے، کوئی جناب مقرر آکھے، کوئی خطیب آکھے، کوئی ادیب آکھے، لیکن اس ذکر تو صدقے جاواں، انہاں لوکاں دے ذکر خیر تو صدقے جاواں جنہاں لوکاں دے ذکر خیر نو اللہ ہو کے برکت والا ذکر آکھے اور فرماوے وَهَذَا ذِكْرٌ مُبَارَكٌ أَنزَلْنَاهُ، کائنات والیو میرے نبیاں دا ذکر، میرے رسولاں دا ذکر، میرے پیاریاں دا ذکر، اے بڑی برکت والا ذکر ہے۔ جڑا ذکر اساں اتارے ہے تواڈے ول، اساں اس ذکر خیر نو اتارے ہے، فرمایا ذکر بڑی برکت والا ذکر ہے، اور جنہاں دے ذکر نو اللہ بڑی برکت والا ذکر آکھے، اسی انہاں لوکاں دا ذکر کیوں نہ کریے، انہاں دے تذکرے کیوں نہ کریے۔ فرمایا آفا انتم لہو منکرون، اوے لوکو کیا تسی اس ذکر دے منکر ہوندے ہو جیڑا اللہ نے برکت والا بنایا ہے، صرف برکت والا بنا کے اپنے کول رکھ ہی نہیں چھڑیا، بلکہ فرمایا انزلناہ، میں آپ اتارے ہے۔ تے جے اے ذکر کرنا جائز نہ ہوندا، نبیاں دا تذکرہ کرنا جائز نہ ہوندا، رسولاں دا تذکرہ کرنا جائز نہ ہوندا، اللہ دے پیاریاں دا ذکر خیر کرنا جائز نہ ہوندا، اللہ اے ذکر اپنے کول ہی رکھ لیندا۔ اتاردا ہی کیوں؟ اتارن دا مقصد یہ سی تاکہ لوگ دنیا تے رہ کے میرے پیاریاں دا ذکر کرن گے تے جڑے جڑے کرن گے میں انہاں تے خوش ہو کے انہاں نو جنت عطا فرما دیاں گا۔ کیسی عظمت والا ذکر ہے۔ اگے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ، کائنات والیو البتہ تحقیق اساں نے حضرت ابراہیم علیہ السلام نو بالغ ہون تو پہلے رشد عطا فرما دیتی۔ اور رشد کیے مفسرین فرماندے نے اللہ نے اپنے پیغمبر، اپنے پاک نبی جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نو جوان ہومت تو پہلے ہی نبوت عطا فرما چھڑی۔ پتہ لگیا کہ نبوت اللہ جدوں چاہے جس نبی نو چاہے عطا فرما دے وے، اگوں نبی اللہ دے حکم دے مطابق جدوں چاہے اس مل جان والی نبوت کا اظہار کر دے وے، جدوں اللہ نہ چاہے نہ کرے۔ اللہ اکبر۔ فرمایا وَكُنَّا بِهِ عَالِمِينَ، تے اسیں اس تو پہلے جان دے ساں کہ اساں ابراہیم نو نبی بنا چھڑے آئے، اساں ابراہیم نو نبی بنا چھڑے آئے۔ اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ،
فرمایا حبیب پیارے سونیا کملی والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں زاغل بصر دیاں اکھاں والیا ید اللہ دے ہتھاں والیا وجہ اللہ دی سونی سونی پیشانی والیا لامرو قادی پیاری تے سونی جان والیا سونیا حبیبہ او ویلا یاد کرو جدو حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ تو مراد چاچا آزر ابراہیم چاچا آزر ابراہیم اپنے چاچے آزر نو کہہ رہے سن تے غور کرو یاد انہوں کرایا جاندہ ہے جن دے کول پہلے کام ہویا ہوئے جنہوں پہلے پتا ہوئے تو یاد انہوں کرایا جاندہ ہے پتہ چلیا میرا آخر و زمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے سارا کچھ ہویا تائیں اللہ پہ فرماندہ سونیا او ویلا یاد کر یا اللہ کیڑا ویلا فرمایا جدو ابراہیم علیہ السلام نے اپنے چچا آزر اور او دی قوم نو یہ گل کیتی ما ہاذہی تماثیل اللاتی انتم لہا عاکفون اے جڑیاں مورتیاں بنا کے بیٹھے ہو اے جڑے بت بنا کے بیٹھے ہو اے جڑیاں شکلاں بنا کے پتھر دیاں تسی سامنے رکھ کے بیٹھے ہو اور انہاں دے جناب تسی پوجا پہ کر دے ہو اے کی شے وے اے کی شے نے تے اگو قوم نے کی جواب دیتا قالوا وجدنا آبانا لہا عابدین قوم بولی تے کہنے لگی ابراہیم سانو اینا تے پتا کوئی نہیں لیکن سانو اینا علم ضرور ہے اسی یہ گل ضرور جاننے اساں اینا دے سامنے اپنے پیومانو ویکھیا اپنی پیشانیاں جھکا کے بیندے رہے اساں اینا دے سامنے اپنے دادیاں نو ویکھیا اینا دے سامنے پیشانیاں جھکا کے بیندے رہے اس تو علاوہ سانو کوئی پتا نہیں اللہ اکبر قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين جدو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پکے تھوڑے کر کے چلا دیں جدو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ایک گلاں کیتیاں کہ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین ابراہیم علیہ السلام بولے فرمایا البتہ بے شک پاویں تواڈے پیو وی پاویں تواڈے دادے بھی کھلی گمرائی وچ سن اگو قوم بولی قالو اجئتنا بالحق ام انت من تے قوم بول کے کی بھی کہندی ہے اے ابراہیم کیا تو ساڑے کول حق لے کے آئے ہیں یا معاذ اللہ ایویں ٹھٹھا تے مذاق پیا کرنا ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام بولے فرمایا قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین اے
یہ ساریاں آیتاں جڑیاں میں پڑھنا پیا انہاں دے بارے اللہ پیا فرماندا ھذا ذکر مبارک اساں آپ برکت والا ذکر اتارے ہے اساں آپ شانہ والا ذکر اتارے ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بلکہ او رب رب کیڑا رب جدی میں پیا دعوت دینا او کنیا شانہ والا ہے او کتنی عظمتاں والا ہے رب السماوات والارض ابراہیم علیہ السلام بولے فرمایا او اللہ صرف کسی ایک انسان دا اللہ نہیں او تے زمیناں دا بھی اللہ او تے آسماناں دا بھی اللہ اللہ اکبر وانا علی ذالکم من فرمایا جس رب نے زمین بنائی جس رب نے آسمان بنائے فاتارا ہننا اس نے مالک کائنات نے پیدا کیتا زمین نو مالک کائنات نے پیدا کیتا آسمانہ نو فرمایا وانا علی ذالکم من الشاہدین فرمایا کائنات والیو انہاں ساریاں چیزاں تے میں آپ ہی گواہی دینا قرآن سن کے تے سبحان اللہ کہنا چاہیے سنو ساڈے کولوں قرآن ھذا ذکر مبارک انزلناہ فرمایا کائنات والیو اساں برکت والا ذکر اتارے ہے اللہ اکبر جدو گل اتھوں تک پہنچ گئی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ آج قرآن پچا جایا جائے مہربانی تھوڑی اجے تو میں یہ دسنا ہے ابراہیم علیہ السلام نو آگ وچ کیویں سٹیا گیا آگ وچوں باہر کیویں آئے اجے تو میں یہ دسنا ہے اللہ اکبر کون ہے اللہ دا خلیل تفسیراں پڑھ کے دیکھو وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ تفسیراں والیاں لکھیا ایک قول ہے دل وچ آکھیا تسی جاؤ تے میں بتاں نو توڑاں گا اللہ دی قسم میں ضرور توڑاں گا ایک قول ہے دل وچ آکھیا تے دوجا قول ہے نہیں زبان نال گل کیتی سی پر ہولی ہولی بولے سن گل تے زبان نال کیتی پر بولے ہولی ہولی آہستہ آہستہ اللہ اکبر قوم تے ٹر گئی جدو قوم واپس آئی تے ویکھیا کہ ٹکڑے ٹکڑے ہوئے پہنے یہ بھی اللہ دا قرآن بولیا فرمایا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ جدو قوم واپس لوٹ کے آئی قوم والے نے ویکھیا سارے ٹوٹے پینے اے چورا چورا ہوئے پینے جزادن مصدر ایندا مانا ٹکڑے ٹکڑے چورا چورا ہو جانا اللہ کبیرہ لیکن جڑا انہاں ساریاں وچوں ایک وڈا بدھ سی اوندے موڈے تے کلاڑا پیا ہویا ہے اوندا کچھ حصہ باقی ہے حضرت ابراہیم علیہ السلام نے جو کیوں کیتا لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ ایک کام تاں کیتا تاکہ او ہو سکتا ہے وہ واپس لوٹ کے اللہ اللہ شروع کر دے بھئی یہ سمجھ لمن سوچ لمن بھی ہو تو چورا چورا ہوئے پہ نے تے جدے موڑے دے کوہڑا ہے اے ساڈا سارا تو وڈا سی
تینوں بلان گے اے بولے گا نہیں. ہو سکتا ہے قوم نو ہدایت آ جاوے پر قرآن بولیا ختم اللہ علی قلوبہم جنہ دے دلاں تے موراں لگ جاویں اکھاں تے پردے پہ جان کناں تے موراں لگ جان انہاں نو ہدایت کدی بھی نہیں آ سکتی. اللہ اکبر. اگے سنو قرآن. جدو قوم آئی انہاں ویکھیا قالوا من فعل هذا بآلهتنا اے کون ہے جن نے ساڈے رباں نال ایویں کیتا معاذ اللہ جن نے ساڈے معاذ اللہ رباں نال ایویں کیتا اے بت رب ہو سکدا ہے بولو دس بت رب ہو سکدا ہے نہیں بت رب نہیں ہو سکدا نہ ہی کوئی انسان حقیقی رب ہو سکتا ہے. حقیقی رب وہی ہے جدی شان ہے انہ علیم بذات الصدور جدی شان ہے ان اللہ علی کل شیء قدیر. حقیقی رب وہی ہو سکتا ہے جدی شان و من اصدق من اللہ حدیثا. حقیقی رب وہی ہو سکتا ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم. حقیقی اللہ وہی ہو سکتا ہے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. او کی رب انہاں آگے ویکھیا انہاں کنے کیتا فوری ایک بولا کہنے لگا یہ کام ابراہیم دا لگدا ہے. یہ کام کیندا لگدا ہے حضرت ابراہیم علیہ السلام دا. جننے بیمار نے اللہ سارے نو صحت عطا فرمائے چاہے کوئی گھر اندر ہے ہسپتال اندر ہے دنیا دے جس کونے دے بھی اللہ سارے نو شفا کامل عاجل عطا فرمائے تے سارے صدقہ اللہ مینوں بھی صحت عطا فرمائے. اللہ اکبر. انہاں آکھیا ابراہیم علیہ السلام دا کام ہے تے ابراہیم علیہ السلام نو بلایا گیا. جدو آپ نو بلایا گیا تے آپ نے فرمایا اونوں پوچھو جدے موڈے تے کلاڑا بھائی جندے کول ہتھیار ہے اندے کولوں پوچھو نا کنے کام کیتا ہے اونوں پوچھو. جدو یہ گل ہو گئی انہاں کہا نا گل سچی کر. قالوا انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم اے ساڈے الہاں نال ساڈے معبوداں نال ساڈے رباں نال اے کام تو کیتا ہے گل کر ساڈے نال. ابراہیم علیہ السلام نے فرمایا قال بل فعلہ کبیرہم لگدا ہے اے جڑے چورا چورا ہوئے بینے انہاں ساریاں وچوں جڑا وڈا ہے اونے کیتا ہووے گا اونے کیتا ہووے گا. یہ نہیں آکھیا بھی اونے ہی کیتا یہ گل کیتی. اور سمجھو اللہ دے نبی دے کلام اس کتنی فصاحت ہے کتنی بلاغت ہے. پنجابی دساں اوے اللہ دے نبی دا کلام کنا صاف تے ستھرا تے سوہنا ہے. جھوٹ بھی نہیں بولیا تے گل بھی کر لئیے
فرمایا لگتا ہے انہیں کیتا ہوئے گا. ہاذا فاسالوہم تے انہیں کو پوچھو ان کانو ینتقون جنہیں مردے کواڑا ہے انہیں کو پوچھو جے بول دے نے تاں جے بول دے نے تو انہیں کو پوچھو. ہائے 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 سارے چپ کر کے پیچھا واپس ہو گئے خاموشی دے نال واپس ہٹ گئے. ہن اگے کی ہویا ذرا سنو. اللہ دے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم علیہ السلام حضرت عبداللہ بن عمر فرماندے نے، حضرت مجاہد تابعی فرماندے نے، حضرت ابن جریج فرماندے نے. تین ہستیاں دی تفسیر پڑھ رہے ہیں. حوالہ پڑھنا ہوئے تفسیر قرطبی جلد 11 صفحہ 303. حضرت ابراہیم علیہ السلام دی عمر 16 سال. کنی عمر؟ 16 سال. چڑھ دی جوانی. جدو سارے زباناں بند ہو گئیاں تے میٹنگ شروع کر لئی ایک کام تے ابراہیم دا ہی لگتا ہے تے ہن انہوں سزا کی دئیے. معاذ اللہ سزا کی دئی. ہائے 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 شہر فارس دا رہن والا ہیزان ہے یہ زے الف زا نون ہیزان اے بدبخت بولیا تے کہن لگا جنہیں ساڑھے خداواں دا چورا چورا کیتا ہے نا ان دی سزا ایسی ہونی چاہیے صفحہ سی تو مٹ جائے. معاذ اللہ او دا نام لین والا کوئی باقی نہ رہے لیکن جنہوں رب رکھے انہوں کون چکھے. ہزان کہنے لگا صفحہ ہستی تو مٹا دیو کیویں انہوں معاذ اللہ آگ لا کے ساڑ دیتا جائے. استغفر اللہ. آگ لا کے 30 گز لمبی عمارت بنائی گئی تے 20 گز چوڑی عمارت بنائی گئی. اے سونو وڈا عاشق رسول بننا آلیا عشق کردہ اے اپنی اے مرضی دے کم جیڑا مسیح تے حاضر بیٹھا ہے او بولے سبحان اللہ. عشق کردہ اے اپنے اے مرضی دے کم نہ راوے کھدا نہ قراوے کھدا جتھے جاوے جو کالیندا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے. ابراہیم خلیل اللہ علیہ السلام دے کانے میں آواز پئی نا وہ ساڑنا چاہتے نے آکھیا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین. کوئی بات نہیں جویں میرا خالق جویں میرا رازق جویں کل کائنات نو پیدا کرنے والا رب راضی ہوئے ابراہیم خلیل اللہ بھی راضی ہے. یارو غور تے کرو 30 گز لمبی تے 20 گز چوڑی عمارت جی تے جس تھان تے بنائی گئی اس تھان دا نام ہے کریہ کوسا. کوسا دی وسطی ہے گاؤں ہے پنڈ ہے جتھے اے عمارت بنائی جا رہی ہے. اللہ اکبر. اللہ دے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے فرمایا کوئی بات نہیں
جیو ساڑ کے راضی یہ ابراہیم ساڑ کے راضی یہ جیو ساڑ کے راضی تے ابراہیم علیہ السلام ساڑ کے راضی نے اللہ اکبر ہویا کی ایک مہینہ کنے دنوں دا ہوندا ہے کنے دنوں دا 30 دنوں دا 30 دن لکڑاں اکٹھیاں کر دے رہے یا دوسرے قول دے مطابق 40 دن لکڑاں اکٹھیاں ہوندیاں نے پیاں ایک مہینہ یا سوا مہینہ لکڑاں اکٹھیاں ہوندیاں رہیاں تفسیر کبیر امام فخر الدین رازی دی پڑھ کے دیکھو کوئی عورت بیمار ہو جاندی ہے وہ بھی منت مندی ہے اگر میں ٹھیک ہو گئی اینیاں لکڑاں حضرت ابراہیم علیہ السلام دے ساڑن واسطے میں لے آ کے معاذ اللہ جمع کرواواں گی کوئی بچہ پیچھا نہیں رہا کوئی نوجوان پیچھا نہیں رہا کوئی بابا بڑھڑا پیچھا نہیں رہا سارے اپنی اپنی طاقت دے مطابق 30 یا 40 دن لکڑاں اکٹھیاں کیتیاں جدوں لکڑاں اکٹھیاں کر لیاں انہوں نے جناب سوچی پہ گئے ہن اگ لائیے تے کیویں لائیے اگ لائیے تے کیویں لائیے جنی ہوں گرمی ہے نا ایک دن سفیدہ پاٹ لو 3 دن چولہے چ بال سکتے ہو میری اسٹڈی دے مطابق باقی رخ پٹن والے زیادہ جان دیں اللہ اکبر سوا مہینہ لیکن ہویا گی انہوں نے کیا ٹھیک ہے اگ لا دیو جدوں اگ لگ گئی اگ دے شولے آسماناں نال گلاں پہ کردے نے ہن پریشان ہو گئے ویندے نے جڑا پرندہ اتوں لگدا ہے اوندا گوشت بھج جاندا ہے زندہ رہندا کوئی نہیں ایک گلوں تے ہسدے نے کہ جدو ابراہیم نو سٹاں گے تیندیاں معاذ اللہ ہڈیاں بھی سڑ جان گیاں گوشت سڑ جائے گا شے رہنی کوئی نہیں لیکن انہاں نو کی پتا عشق تے اگ دوویں ایک برابر عشق تے اگ دوویں ایک برابر تے عشق دا تاؤ ودھے ایرا اگ بلے ساڑے ککھ تے کانے تے دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدا تے جتھے عشق ہو رہا دا ایڈے ایرا حیران پریشان کی کریے کیویں سٹیے تے تانوں پتہ ہے نا جلے نبیاں دے دشمن رسولاں دے دشمن نبیاں تے رسولاں نو تکلیف دین تو تنگ آ جان عاجز آ جان کچھ نہ بناوے اس ویلے پھر نبیاں تے رسولاں دا ازلی دشمن شیطان آندا ہے معاذ اللہ تے آ کے پھر مشورے طرح طرح دے دیندا ہے جدو اے لاجواب ہو گئے بھی انی اگ تے کیویں سٹ گئے شیطان آ گیا تے آ کے مشورہ پہ دیندا ہے ایک منجنیق بناؤ اے جی میں پرانے دور وچ جدو جنگ ہوندی سی نا جنگ تے اس منجنیق دے اندر رکھ تے گولا سٹیا جاندا سی یعنی اینا سخت
اس دا اتار چڑھاؤ ہوندا سی، کئی من دا گولا سٹنا تے تباہی بول جان۔ اللہ اکبر۔ شیطان دے مشورے دے مطابق منجنیک تے بن گئی۔ ہن ابراہیم علیہ السلام نو پاواں گے کتھے؟ شیطان بولیا تے کہن لگا گوپیا بنا لو، ایک کرسی نما چیز بناؤ جڑی اس منجنیک دے بالکل سرے تے رکھ دیو تے ابراہیم دے ہاتھ پیر بن کے ان دے وچ پا دیا جے۔ واہ واہ واہ، کیسا ویلا آیا ہے، کیسا وقت آیا ہے اللہ دے نبیاں ہوتے، اللہ دے رسولاں ہوتے۔ لیکن سی کیتی زکریا علیہ السلام ایک دن جا رہے سن تو کافر مگر لگے سن، تو ایک درخت نو اشارہ کیتا، درخت چر گیا، آپ وچ کھڑے ہو گئے۔ امام اصفہانی دلائل النبوہ وچ لکھیا وچ کھڑے ہو گئے۔ جدو آپ وچ کھڑے ہوئے نا جی، انہاں بے ایماناں ظالماں نے درخت نو چیرا لانا شروع کر دیتا تک، جدو وہ آرا پہنچے نا دماغ تک تے زکریا علیہ السلام بولے یا اللہ یہ کی پہ کر دینے؟ فرمایا ہن یا اللہ یاد آیا، ادو نہیں سی اللہ یاد آیا۔ جدو درخت نو پکارے تے کیا ہے کہ تھان دے درخت نے جگہ دیتی ہے، ادو نہیں سی اللہ یاد آیا، ادو بھی یا اللہ آکھیاں تے ہن اے موقع نہیں سی آمنا، ہن سی نہ کریں، ہن سی نہ کریں۔ زکریا علیہ السلام سارے چر گئے لیکن سی کیتی نہیں۔ جدو بندہ اللہ دے جلویاں وچ محو ہو جاندہ ہے پھر اپنا وجود بھول جاندہ ہے۔ قربان جائیے۔ حضرت ابراہیم علیہ السلام واسطے منجنیک بن گئی، کرسی بھی بن گئی، ہاتھ بن دیتے، پیر بن دیتے، پہا دیتا، ساری مخلوق دیاں چیخاں نکل گئیاں، پرندے رون لگ پے، چرندے رون لگ پے۔ یا اللہ جدی شان واتخذ اللہ ابراہیم خلیلا، جدی عظمت اللہ نے ابراہیم نو گہرا دوست بنایا ہے، آج اے ظالم انہوں اگ وچ سٹن لگے نے۔ چرندے رون لگ پے، پرندے رون لگ پے، حتیٰ کہ پانی والا فرشتہ آ گیا تے حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردہ خلیل اللہ اگر حکم دے میں اینا پانی چھوڑا، اینا پانی چھوڑا، آگ ساری فوراً بجھ جاوے۔ اللہ دے خلیل نے مسکرا کے فرمایا جے اے کام کرنا چاہنے رابطہ خلیل نال نہیں، رابطہ رب العالمین نال کر۔ ہوا والا فرشتہ آیا تے آگر کردہ خلیل اللہ اگر حکم دیو اینی ہوا چھوڑا، آگ ساری اڑ جائے، ریزہ ریزہ ہو جاوے، آگ ساری ختم ہو جاوے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے جواب فرمایا نہیں نہیں، جو کرنا چاہنا ہے جا رب العالمین رابطہ کر۔ اے ساری مخلوق اکٹھی ہو کے اللہ دی بارگاہ وچ حاضری پہ دیندی ہے، عرض کردے نے مولا مہربانی کر سانو اجازت دے، ابراہیم سڑدا ہویا اسی نہیں ویک سکدے، مہربانی کر اجازت دے اسی آگ ختم کر دئیے، آگ ختم کر دئیے۔ اللہ پاک نے فرمایا میری مخلوق ابراہیم کو لگائے ہو، تو ابراہیم نے کی آکھے آئے یا اللہ
انہیں آکھیا ہے ادھر اللہ نال رابطہ کرو۔ اللہ نے فرمایا جاؤ چلے جاؤ، میں جانا میرا خلیل جانے، میں جانا تے میرا میں جانا تے میرا خلیل جانے۔ تسی کون جے؟ تسی کون ہو؟ اللہ اکبر، کیسا منظر ہوئے گا۔ اللہ پاک نے پھر خود حضرت جبریل علیہ السلام نو بھیجیا، جا پوچھ میرا خلیل کی چاہندا ہے۔ کہ حضرت جبریل علیہ السلام حضرت خلیل اللہ علیہ السلام دی بارگاہ وچ آ گئے، عرض کیتی اللہ دے خلیل دسو کی چاہندے ہو، میرے لئے کوئی آرڈر ہوئے؟ ابراہیم خلیل بولے نہیں نہیں، ایک پاسے خلیل کول جبریل آئے نے تے جو دوجے پاسے معراج دی رات میرے نبی کریم نے آپ جبریل نو پوچھا جبریل دس کی چاہنا ہے۔ ادھر جبریل نے خلیل کو پوچھا کو میرے لائق ہوئے؟ کالا لا کوئی نہیں۔ ادھر حبیب نے پوچھا جبریل دس کی چاہنا ہے۔ حضور کو پوچھا گیا سرکار تو جبریل کو کیوں پوچھیا؟ فرمایا میں دادا ابراہیم دا ادھار چکایا ہے، میں دادا ابراہیم دا ادھار چکایا ہے۔ یہ جبریل نے آ کے احسان کیتا سی، پوچھا سی خلیل دس میرے لائق، تے اج میں پوچھا جبریل دس میرے لائق۔ قربان جائیے، قربان جائیے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جا چلا جا، کوئی ضرورت نہیں۔ ادھروں انہاں چوٹا دیتا، جدوں چوٹا دیتا تے اللہ دا قرآن فوری بولیا۔ رب العالمین نے فرمایا قلنا یا نار کونی بردا وسلام علی ابراہیم فقلنا، اللہ فرمانا پس ہم نے فرمایا، کنو آکھیا؟ کنو فرمایا؟ یا نارو کونی، یا نارو کونی، اے اگ، اے اگ بارداں ٹھنڈی ہو جا۔ اگے فوری فرمایا وسلام، کی فرمایا؟ وسلام۔ وہ چوکھی ٹھنڈی نہ ہوویں، اینی ٹھنڈی نہ ہوویں میں تو میرے خلیل نو سردی لگنی شروع ہو جائے۔ اٹھا مسند احمد بن حنبل، میرے نبی یہی گل صحابہ نال پہ کرن، تذکرہ ہاذا ذکر مبارک، اے برکت والا ذکر میرا تے تیرا آخر و زمان نبی حضرت ابو بکر صدیق دے سامنے پہ کر دینے، عمر ابن خطاب دے سامنے پہ کر دینے، عثمان ابن عفان دے سامنے پہ کر دینے، علی بن ابی طالب دے سامنے پہ کر دینے، غلام سارے بیٹھے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دا ذکر یہی گل اگ والی، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو اگ والی گل شروع ہو گئی تے حالت ہو گئی، اللہ نے فرمایا اگ ٹھنڈی ہو جا۔ جڑیاں مائیاں ہانڈی پکا رہیاں سن اونا دے چولہے بھی ٹھنڈے ہو گئے، اگ بالدی تے نظر آ رہی ہے۔ تو جو میرے وال کر لو،
اگ بلدی تے نظر آ رہی ہے پر سبزی نو سیکا نہیں لگیا جڑیاں مائیاں توے رکھ دے بیٹھیاں نے اگ تے بلدی نظر آ رہی ہے لیکن روٹیاں پکن دا نا ہی نہیں پیاں لیندیاں دنیا حیران ہو گئی پریشان ہو گئی کیونکہ اللہ نے مطلق فرمایا سی مطلق یا نارو کونی بردم و سلاما اے آگ ٹھنڈی ہو جا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو گل ایتھے آئی غلاماں وچ غلام کھڑے ہو گئے عرض کیتی کملے والے جنہ ہن ایس دور اندر ابراہیم خلیل دی زیارت کرنی ہووے انہاں نو کی کرنا چاہیے کیڑا وظیفہ پڑھنا چاہیے میرے نبی نے مسکرا کے فرمایا او ابراہیم خلیل نو ویکھن دی تمنا کرن والے ویکھن دی حسرت کرن والے رج رج کے میں محمد نو ویکھ لے جنہ میں محمد ویکھ لیا اونا ابراہیم خلیل ویکھ لیا جنہ میں محمد ویکھ لیا اونا ابراہیم خلیل ویکھ لیا کوئی زلفاں چھلے وہ چھلے گولے دا تاجدار جاگ دیا ہویا نبی کریم دی کئی باری زیارت کرنے والا پیر میر علی شاہ بولیا تیاں فرماندے نے کوئی زلفاں چھلے وہ چھلے کوئی زلفاں یہ اردو نہیں ہے پنجابی ہے تو جنہ آج پسینہ آئے گا قبر اونی زیادہ ٹھنڈی ہو جائے گی انشاءاللہ کوئی زلفاں چھلے منہ کھولو ذرا منہ کھولو کوئی زلفاں چھلے وہ کوئی زلفاں چھلے وہ چھلے سارا جگ بہو سونا میرے آقا تو تھلے وہ تھلے میرے آقا تو بھائی میرے آقا تو اے میرے آقا تو تھلے وہ کوئی زلفاں چھلے کوئی زلفاں ایک اور پڑھنا چاہنا کوئی میٹھا میٹھا پانی کوئی میٹھا میٹھا پانی کوئی میٹھا میٹھا بھائی کوئی میٹھا میٹھا کوئی میٹھا میٹھا پانی جندلا مدنی دینا ایویں بھی تا جانی ایویں بھی تا بھائی ایویں بھی تا چلے آئے ایویں بھی تا جندلا مدنی دینا ایویں بھی تا جانی قلنا یا نار کونی برداں و سلامان علی ابراہیم اگے ٹھنڈی ہو جاؤ تے سلامتی والی ہو جاؤ مفسرین کرام فرمانے نے بلکہ حدیث ہے سرکار نے فرمایا لوگو اگر اللہ و سلاما اے لفظ ارشاد نہ فرماندا آگ اتنی ٹھنڈی ہو جاندی ابراہیم علیہ السلام نو سردی لگنی شروع ہو جائیں اور ایک مقام تے سرکار دا یہ بھی فرمان موجود ہے اگر اللہ پاک و سلام دے لفظ نہ فرماندا تے آگ اینی ٹھنڈی ہو جاندی قیامت تک کدے اگ وچ تپش آندی نہ کدے گرمی آندی نہ اختصار کرنا آگے چلیے حضرت ابراہیم علیہ السلام دی ماں
سنو حوالہ، تفسیر کا نام ہے الہدایہ، جلد نمبر 11 صفحہ 477۔ اس تفسیر اندر یہ بات موجود ہے، حضرت ابراہیم علیہ السلام دی ماں تے ماں ہی ہوندی ہے نا یار، میں غلط نہیں کیا؟ ماں تے ماں ہی ہوندی ہے۔ تو ماں نے ویکھیا میرے پتر نے وے سٹیا نے، تڑپ گئی تے ابراہیم علیہ السلام نو اگ تو باہر کھلو کے آواز پئی مارے، وے پتر ابراہیم، جواب آیا لبیک یا امی، اے میری امی میں حاضر ہوں۔ صدقے جائیے، اے میری امی میں حاضر ہوں، ماواں دے دل نرم گولا آبو، ماواں دے دل نرم گولا آبو، تے کد کرن قبول جدائی، پتراں دے سارے عیب چھپاون، کدے ظاہر نہ کرن برائی، کر دیون قربان خزانے، کر لین قبول گدائی، آج میں او بھی وڈا کافر جنہیں ماں دی قدر نہیں پائی۔ ماں نے آواز ماری، پتر ابراہیم لبیک یا امی، امی میں حاضر ہاں، وے پتر میں تینوں ویکھنا چاہنی ہاں، ہائے ہائے، وے پتر میں تینوں ویکھنا چاہنی ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا امی ایسی عمارت دے اتوں دی آ جاؤ۔ جدو امی کنارے تے چڑھ گئی، اختصار کرنا، کنارے تے چڑھ گئی، جنوں کے ویکھیا اکلا ابراہیم ہی نہیں، ایک اور بندہ ابراہیم علیہ السلام دی شکل دے اندر اللہ دے خلیل دے سامنے بیٹھا ہویا ہے، تے آپس وچ گلاں پہ کر دینے، آپس وچ گلاں پہ کر دینے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ دی اماں نے ویکھیا تھلے پھلاں دیاں سیجاں وچھیاں ہویاں نے، میں حدیث وکھا سکنا، گلاب دے پھل، موتیے دے پھل، چنبیلی دے پھل، ہائے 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 ہائے، لوکاں سٹیا سی سڑ جائے گا، مر جائے گا، تباہ ہو جائے گا، لیکن اللہ نے چاہیا اور تسی ساڑنا چاندے ہو، مکانا چاندے ہو، میں ابراہیم نو بچانا چاہنا ہوں۔ ماں نے کنارے تے کھو کے ویکھیا ابراہیم اکلے نہیں، تے آواز ماری وے پترا میں تھلے بھی آنا چاہنی ہوں، میں تیرے کول آنا چاہنی ہاں، اماں آ جاؤ۔ پترا انج نہیں، اماں کیویں؟ فرمایا پترا اگ وچ سڑا وی نہ، اگ نقصان نہ دے، اندر بھی جاواں تے باہر بھی آواں۔ ابراہیم علیہ السلام نے ہاتھ کھڑے کیتے، عرض کیتی اماں ویکھ تیرے سامنے نہ رسیاں بنیاں سن ہتھاں دے اندر پیراں دے اندر، اے ویکھ اماں میریاں رسیاں تے اگ نے ساڑیاں نے، پر میرا وال بھی ونگا نہیں کی۔ اماں جی آ جاؤ، اماں جی آ گئیاں، کچھ گلاں باتاں ماں پتراں دیاں پیاں ہون، مفسرین نے جو لکھیا ہن میں نہیں پڑھدا، ٹائم نہیں رہ گیا، بس ماں پتر مٹھیاں مٹھیاں پہ کر دینے۔ اماں باہر آ گئی، نمرود نو پتہ چلیا، نمرود نو پتہ چلیا، کہنے لگا جے او باہر آ گئی ہے میں بھی ویکھاں
اندا مطلب ہے ابراہیم تو بالکل ٹھیک ہے، اپنے محل دی چھت تے چڑھیا، چھت تے چڑھیا، تفسیر کبیر امام فخر الدین رازی پڑھ رہے ہیں، تفسیر قرطبی پڑھ رہے ہیں، اپنے محل دی چھت تے چڑھیا، جے ویکھیا ابراہیم ہس دے بینے، خوش ہوندے بینے، کوئی حیرانگی نہیں، کوئی پریشانی نہیں، کوئی پنجابی چاکھا متھے تے وٹ بھی کوئی نہیں۔ لو جی 50 دن ابراہیم علیہ السلام آگے چ رہے، کنے دن؟ 50 دن۔ نمرود عالم نے چھت تو ویکھیا، حیران، اے تے پھلاں دیاں سیجاں وچھیاں نے۔ اللہ اکبر، ہن کی کراں؟ تے ابراہیم علیہ السلام نو آواز دیتی، کہنے لگا ابراہیم دس نمرود کی کہنا چاہنا ہے؟ کہنے لگا میں رب کولو توبہ کرنا وا، جیڑا میں تیرے نال کیتا ہے تے توبہ اس انداز وچ کرنا چاہنا، 4000 گاواں دی قربانی کر دیاں گا۔ کنے ہزار؟ ہن قربانی دے دن پہ آندے نے، بے ایمان کافر پاویں جنیاں قربانیاں کیتی جاوے کوئی فائدہ ہے انہوں؟ نہیں بھئی، فائدہ تو انہوں جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا ہے، فائدہ تو انہوں ہے نا، کافر بے ایمانوں کے لگے۔ اللہ اکبر۔ نمرود بولیا تے کہنے لگا میں 4000 گاواں قربانی کرنا چاہنا وا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا قربانی کر کے کرے گا کی؟ تے کہنے لگا کراں گا یہ لوکاں نو کھواواں گا، تیرا رب راضی ہو جائے گا۔ ابراہیم علیہ السلام نے مسکرا کے فرمایا میرا رب ایویں راضی نہیں ہوے گا، دس تیرا رب کیویں راضی ہوے گا؟ ابراہیم علیہ السلام نے فرمایا میرا کلمہ پڑھ، مینو اللہ دا نبی تے رسول من، میرے رب نو ایک رب من، پھر اللہ راضی ہوے گا۔ نمرود چپ ہو گیا، گل آئی کوئی نہیں، لاجواب ہو گیا۔ 50 دن آگ وچ رہن دے باوجود جدو ابراہیم علیہ السلام آپ ہی باہر آئے نا، آپ ہی باہر آئے ابراہیم علیہ السلام، لوکاں نے پوچھا سرکار وجہ کی ہے؟ تو انہوں آگ نے ساڑیا نہیں، پوچھیا ہی نہیں۔ فرمایا میں کیڑا آپ دی مرضی نال گیا سا، میں کیڑا آپ دی مرضی نال گیا سا، میں تے او دی مرضی نال گیا سا۔ او مالک دسنا چاہتا ہے لوگو جیڑا میرے نا دے جاندہ ہے اون دے تے آگ بھی اثر نہیں کر دی۔ تے تو انہوں آگ نے چھیڑیا چھوڑیا نہیں، فرمایا توڑے سامنے ہیں، بلکہ مینوں کدے گرمی بھی نہیں لگی سی، بڑا سہانا تے بڑا پیارا تے بڑا سونا موسم رہا۔ اللہ اکبر، بڑا پیارا تے بڑا سونا موسم رہا۔ اس تو اگے پھر نمرود دربار ابراہیم علیہ السلام نے مناظرہ کیویں کیتا، کی گل بات ہوئی، جو قرآن پاک نے بیان کیتا ہے انشاءاللہ العزیز میں اگلے جمعے پڑھا۔